مسئلہ بیوی واسطے وے اے کئی لاؤ میری گل نہیں ماندا میں او دی کیوں مننا اے بیویاں نو مسئلہ ہوندا ہے بیوی میری تے ماندا نہیں میری تے سندا نہیں میں کہو تیری سنے نہ سنے تینوں دی سننی پینی ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا میں معراج دی رات جہنم دے اندر عورتاں دی کثرت ویکھیے یا رسول اللہ نماز نہیں پڑھ دیا فرمایا نماز پڑھ دیا سن بے نمازی فرمایا نہیں یا اللہ روزے نہیں رکھ دیا فرمایا روزے دار بھی سن یا رسول اللہ نیکیاں نہیں کر دیا فرمایا ڈاڈیاں کر دیا نے یا رسول اللہ پھر عورتاں جہنم وچ کثرت نال کیوں نے نبی پاک نے فرمایا صرف ایک کوئی گناہ ہونا دا خامن دی نافرمانی کر دی ناشکری کر دیا نے خامن دی ناشکری دی وجہ تو عورت جہنم دے اندر ہے تو سونی لکھ دی پی آنکھ جب میں روایتاں سناوا نا بیبیاں نو ہاں اے نک دے اچھو جڑی ریٹھ نکل دی ہے قابل نفرت ہے کہ نہیں حدیث پاک دے اندر آندہ ہے عورت بیوی اپنے خامن دا نک اپنی زبان نال بھی صاف کرے نا تامی او دا حق نہیں ادا کر سکتے خامن اگر عورت ظلم کر دا ہے اللہ دا مجرم ہے جی میں ماں باپ نافرمانی کرن اے اللہ دے مجرم نے ساڑھے نہیں گھراں بچ بے سکونی گھراں دے اندر فراتفری گھر دے اندر رزق دی بے برکتی کس وجہ تو ہوں دیئے جدو بیوی خامن دے اگے زبان چلائے جڑے خامن بیٹھے ہوئے دا مطلب ہے نہیں بے تسی خوش چوڑے ہو جاؤ ہاں ایسا نہیں اگر بلی نو پوکھا مارن دی وجہ تو عورت نو عذاب ہو سکتا ہے تو جب بیوی نال بد سلوکی کرے کوئی اولاد نہیں نبی پاک نے فرمایا تواڈے وچوں چنگا ہوئے جڑا بیوی واسطے چنگا ہوئے ہاں بیوی نو رزق حلال دا ایک لقمہ بھی کھلانا صدقہ جاری ہے اگر کوئی مرد اپنی عورت دے نال ظلم کردا ہے نا انصافی کردا ہے او اللہ دا مجرم ہے انہوں معافی نہیں آج تو کسے دی بیٹی نال ظلم کریں گا تیری بیٹی نہیں انہیں کسے گھر نہیں جانا جے تو اپنی بیٹی نال ظلم کرے گا تیری بیٹی نال بھی اونجی ہونا ہے جے تو چاہنا ہے تیری بیٹی دوجے دے گھر سخی ہوئے تو دوجے دی بیٹی اپنے گھر سخی رکھ او بولو تے صحیح ہاں کس تو آخر وہ تیرے نکاح چاہیے انہیں قبول کیتا ہے نس کے تے نہیں آئی تینو عزت نال تو لے کے آیا ہے جے لے کے آئے ہیں تے جے ہیں شریف پیو ماں دا پتر تے عزت نال رکھ غلطیاں ہو جاندیاں نے بندے تو ہر ویلے ڈنڈا ہی پڑے آئی لیکن اے دے باوجود اگر کوئی خامند اپنی بیوی تے ظلم کردہ ہے تنگ کردہ ہے ستاندہ ہے اور رب دا مجرم ہے بیوی نو اجازت نہیں ہو دے اگے بے ادبی کرے او دی نافرمانی کرے بیوی نو چاہیے دا ہے حسن سلوک پیار نال او دا سیدھا انہوں آکے نہیں جی نہیں کرنا چاہیے دا بیوی جی میں ساڑھے تے مرتے ماں اور باپ دی اطاعت واجب ہے اسی طرح بیوی دے ہوتے خامن دی اطاعت واجب ہے